تو بچنا چاہے جنت دعا ہر رنگ حال ہے یا قال ہے، زبان بولے یا اپنے حرکتوں کے ذریعے کرے، منگن تو کسے حال سے خالی نہیں، اور یہ دین دی روح ہے، اور اسے نو اللہ تعالیٰ نے اپنے لیے مخصوص رکھا۔ دعا نہیں میرے سوا اور کسی کو کرنی، نہ رسول کو کرنی ہے نہ کسی فرشتے کو کرنی، دین دا خلاصہ ہے بے منگو تو میرے کو منگو۔ ان آیتوں کا ترجمہ کر کے پھر میں کچھ حوالے جڑے دینے، اللہ تعالیٰ نے اس موقع سے فرمایا، بہت سخت انداز فرمایا، من اضل ممن یدعو، اس بندے نالوں بڑا گمراہ بھی کوئی ہے گا؟ کون گمراہ ہے اس سے بڑا؟ یعنی سب تو بڑا گمراہ ہے۔ ومن اضل ممن یدعو من دون اللہ، اللہ تو سوا انہوں نے آوازاں ماردا، انہوں نے پکاردا، من لا یستجیب له الی یوم القیامہ، کہ قیامت دے دن تک بھی پکاردا رہے تو یہ کچھ نہیں بنا سکے، انہوں کو کوئی اختیار نہیں بندی مدد کر سکنے جی کوئی مشکل ٹال سکن اللہ نو چھڈ کے، جڑا قادر مطلق ہے اور مالک الملک ہے، بادشاہی یودی ہے، حکم ہودا، انہوں چھڈ کے تو عاجز بندیاں نو پکار۔ کون زیادہ گمراہ اس بندے نالوں جڑا ایسے لوگوں نو پکاردا جڑے دی کوئی فریاد نہیں سن سکتے۔ وَهُمْ دُعَاءَهُمْ غَافِلُونَ، وہ فریاد کی سننی ہے، انہوں نے سرے تے پکارن دا پتہ ہی نہیں، وہ جانتے ہی نہیں کوئی بیوقوف سانو پکاردا، بالکل ان دی پکاراں تو بے خبر ہے، نا واقف۔ وَإِذَا حُشِرَ النَّاسُ كَانُوا لَهُمْ أَعْدَاءً، اور جدوں قیامت دن انہوں کٹھیا کراں گے، اے پوجن والوں نے تو انہوں نے جنہاں نبیاں ولیاں نوں پوج دے تے پوچھوں گا میں بھی یہ تانوں پوج دے تسی یہ سکھایا، كَانُوا لَهُمْ أَعْدَاءً، وہ انہاں دے دشمن ہو جان۔ اگر توبہ توبہ، ساری عمر دی کیتی کرائی برباد کر دی تسی، اسی توحید سکھاؤندے رہے، اللہ دا رستہ دسدے رہے، تسی سانوں رب دے تھاں رکھ لیا۔ كَانُوا لَهُمْ أَعْدَاءً، انہاں دے دشمن ہون گے، وَكَانُوا بِعِبَادَتِهِمْ کافرین، اور جڑی یہ پوجا پاٹ کرتے تو بیزاری دا اعلان کر بے جو انہوں نے چیزاں کیتیاں یہ بھگت دے، پھر ساڈا یہ کوئی تعلق۔ اس موقع تے اگلی بات وسیلے دی شروع کرنی، مگر اس تو پہلا میں چاہنا میں کچھ حوالے جڑے سامنے آئے اللہ دے نیک ولیاں دے، خدا دے اچھے بندیاں دے، وہ بھی حوالہ دئیے بے جنہاں نوں پوجدے جنہاں نوں پوچھ لیا کہ تسی اڑیاں فریاداں سن دے۔ اور یہ میں شیخ عبدالقادر جیلانی رحمۃ اللہ علیہ دے حوالے تہاڈے سامنے پڑھنے۔ حدیث پاک ہے، امام احمد نے انہوں روایت کیتا ہے، امام ترمذی نے روایت کیتا، بیان کرنے والے حضرت عبداللہ بن عباس رضی اللہ تعالیٰ عنہ، نبی علیہ السلام دے چاچے دے بیٹے، اور بیان بھی فرماؤندے اس حال سے مینوں حضور نے گل سنائی کہ اس وقت میں نبی علیہ السلام دے پیچھے سوار سی، جڑا درد آپ نوں دتا سی کھچر، وہ تے حضور بھی سوار سی، مینوں پیچھے بٹھایا سی، یعنی ایویں دوروں سنی گل نہیں یا کسے کو سنی، میں پیچھے سی حضور دے اسے بیٹھا۔ جدوں نبی علیہ السلام نے مینوں مخاطب کر کے یا غلام، بچیا لڑکیا، اے گلاں دھیان نال سن لا، بہت توجہ دلائی، آواز دیتی کہ یا غلام، میں تینوں کچھ گلاں سکھاؤن لگا، پلے بننا۔ کنت خلف النبی صلی اللہ علیہ وسلم، میں رسول کریم علیہ السلام دے پیچھے سواری تے سوار سی، فقال یا غلام وعلمک کلمات احفظ اللہ یحفظک، فرمایا کچھ گلاں تینوں سکھاؤن لگا، حالانکہ ساری عمر آپ دی دین سکھاؤندے گزری، یہ باتاں بہت اہم سی، جان سی دین دی، تاز آپ نے آخیا کچھ سکھاؤن لگا گلاں تینوں، احفظ اللہ یحفظک، اللہ دا خیال رکھیں تے اللہ تیرا خیال رکھو گا۔ پہلی گل تے فرمائی بے جے تو امر اور نہیں جتوں رب نے روکیا رکیں گا، تے جہاں حکم دیتا وہ کام کریں گا نا، پھر رب بھی ضمانت دے دوں گا تے گارنٹی دے دوں گا تیرے کام میں سنواروں گا دنیا اور آخرت دے۔ ہاں جدو توں رب دی کوئی گل نہیں منی، رب نے تیری کدی منی؟ رہ گئی گل بے کافر اور بے دیناں دے کام ہوندے، وہ قرآن حدیث نے جگہ جا سمجھاتا بھی کوئی انہاں دی دعا نہیں سنی جاندی، نہ وہ رب نو پیارے ہے، وہ حرامیاں دی قسمت جو رکھا رب دے رہا، انہاں دا حصہ انہاں نوں دیو، اگے بھگتدے پھرن گے، وہ تقدیر ہے، دعا نہیں انہاں دی رب سنتا، نہ انہاں تے خوش ہے، نہ کوئی انہاں نال تعلق ہے رب دا، وہ جو لکھ چکا نا نصیبہ، بھاویں بتاں نوں کوئی سجدہ کرے یا خدا نوں گالیاں کرے ملنا۔ باقی اللہ دا اپنا سلوک یہی ہے، احفظ اللہ یحفظک، تو اللہ دا خیال رکھ، ہر کام جتوں روکیا روک تے جدا حکم دیتا کر، اللہ پھر تیرا خیال رکھتا۔ احفظ اللہ تجدہ تجاہک، کہ تو اللہ دا خیال رکھ، ہر وقت انہوں اپنا مالک مشکل کشا من تے اپنے سامنے پائے گا، کتے گیا نہیں، تیرے سامنے کھڑا ہوگا، رب تیری سندا ہوگا۔ اذا سألت فاسأل اللہ، سکھایا کہ جدوں سوال کرن دا ارادہ کریں، منگن دا ارادہ کریں تے اللہ کو منگی۔ وَإِذَا اسْتَعَنْتَ فَاسْتَعِنْ بِاللَّهِ، مدد دی ضرورت پوے کو مشکل بن جائے اللہ کو مدد منگی۔ وَاعْلَمْ، بے گل پلے بن لا
بھی ہوراں نوں پکارنا جڑا ਉਹਦਾ ਤੈਨੂੰ ਫਾਇਦਾ ਕੀ ਉਹ ਬਣਾਉਣਗੇ ਤੇਰਾ ਕੀ ਅਨ ਉਮਤਾ ਲਵਿਜਤਮਤ ਲਾ ਯਨਫਊਕ ਬਸ਼ੈਅ ਲਮ ਯਨਫਊਕ ਇਲਾ ਬਸ਼ੈਅਨ ਕਦ ਕਤਬੁ ਲਕ ਇਹਦੇ ਤਹਿਤ ਹੀ ਮੁੱਲਾ ਅਲੀ ਕਾਰੀ ਰਹਿਮਤੁல்லாਹ ਅਲੈਹ ਇਤਨੇ ਬੜੇ ਹਨਫੀ ਆਲਮ ਮਿਰਕਾਤ ਲਿਖੇ ਨਬੀ ਵਲੀ ਸਾਰੇ ਵਿੱਚ ਹੈ ਇਹ ਬਾਹਰ ਨਹੀਂ ਇੱਥੋਂ फरमाया अगर सारी दुनिया आसमान ज़मीन की इकट्ठी हो जाना और ये सारे लोग चाहन फरिश्ते नबी वली बन के वे तेरा कोई फायदा करन ते तेरा कोई फायदा नहीं कर सकते सिवाय उस फायदे के जड़ा रब तेरी किस्मत लिख चुका ये सारा जान जोर लावे कुछ भी नहीं तेरा बना सकते रब ने अगर नफा किस्मत लिखा तो मिलना कि वड्डी गल है चाचे के पुत्र को समझा रहा है पिछे बिठा के वह नजतमऊ अला यज़ुर्रुका का बशैअ लम यज़ुर्रुका इल्ला बशैअन कद कतबु लक ते जे तेरा कोई नुकसान करना चाहन तेन तेरा कुछ बिगाड़ना चाहन तो सारे मिल के भी कुछ नहीं बिगाड़ सकते सिवाय उस नुकसान के जरा अल्लाह ताला ने लिख दिता रफ़अत अल-अक़लाम कलमा रब ने चुक लियां लिख के जफ़त सोब सहीफे जड़े उन्होंने स्याही खुश खुश की वो कागज जरा वो बिल्कुल रब मुकम्मल हो के फारग हो चुका हो तो होना वो जरा रब करना ही ये सारे जहान भी तू पुकारदा रहे तेरा कुछ नहीं बना सकता शेख सैयदना अब्दुल कादिर जिलानी रहमतुल्लाह अलैह फतूहुल गैब गुनियत तालिबिन एडी कोई किताब नहीं कई साढ़े मुखालफ भी मनते भी यार मौत बड़ी नहीं वह एडा फतूहुल गैब नूं सब मनते ये शेख दे अपने मकाले आ ये उन्होंने अपने बाद वह समझो 42वां मकाला उत्थे होई हदीस लिख के हज़रत शेख पीरा ने पीर लिख दे फयंबगी लिकुल्लि मोमिनिन अन यजअल हाज़ल हदीस मिरातल क़ल्बिही व शिआरहू व दिसारहू हदीस क्या हदीस जी अल्लाह के रसूल दी आ हर मोमिन बंदे चाहिए कि इस हदीस को अपने दिल का शीशा बना लै सामने रखे कि इदा ही हो रही है जिवें अल्लाह के रसूल दस्या कि हो रहा पिया और इनू अपना शियार और दिसार बनावे शियार जड़ा अंदर का कपड़ा दिसार उपर फरमाया ओढ़ना बिछौना बना लैनो हदीस आओ हर वे गल भी यही करे भैया अमल भी जिमें हरकत अपना चलद्या फिरद्या व सकनात खड़ा होवे या चल रहा हो हर हाल से इस हदीस से अमल करे हत्ता यसलम फिर दुनिया व आखिरा ताकि वह बंदा फिर दुनिया और आखिरत बिल्कुल सलामती ना रहे अल्लाह वह जामन बन जाए और वो मसले हल करे वजदा इज्जत फीहिमा बिरहमतिल्लाह अज़्ज़ा व जल्ला ते दोवां जहाना च अपने रब की रहमत नालों इज्जत पावे जलील और रुसवा होने की बजाय इज्जत हासिल करे अगे एक मकाला यह भी हज़रत पीरा ने पीर तद हवाला दे रहे सिर्फ ना उन्होंने नाँ से जिवें ईसाई लोग सिर्फ ईसा अलैहिस्सलाम का नाम वरतते दीन उनके पल्ले एक भी नहीं ना वो खुदा बने सी ना खुदा का बेटा वो नाँ से सर तो ज़्यादा भरी दुनिया ईसाइयों ना काफर हुई है इदा ही ये है भाई 11वीं खानी उन्होंने होर कुछ भी नहीं हालांकि मसलों बिल्कुल पीरा ने पीर रहमतुल्लाह इन्होंने लोगों के कुछ नहीं लगते वो रफा दैन करते नमाज जिन्हों यहाँ के मक्खियाँ मारते मनसूख हो गया है वह अमीन उच्ची आवाज़ ना इमाम के पिछे अलहमद पढ़ते हंबली तुसीं इन्हां सारे मसलों के मुनकर दे सिर्फ लोगों को बेवकूफ़ बनाने एक बेड़ी का झूठा किस्सा बना के इन्होंने जाज फसा लिया वे बेड़ी डुब्बी तारी सी वो तारते फिरते होने भी तो पीर कियां दा हज़रत शेख फरमाउंदे फल यकुल का मसूल वाहिद व मौत वाहिद अल्लाह अकबर एक ही होवे जिस को तू सवाल करें और एक ही होवे जिन्होंने तू अपना दाता मने वह हिम्मतों वाहिदा एक की तरफ ध्यान कर वह रब्बुक अज़्ज़ा व जल और वह कौन है जिन्हों कल्ले नूं अपना मसूल बना मंगना ही तो को मंगी देना तो उन्होंने देने वाला मनी वह अल्लाह रब्बुल आलमीन जड़ा तेरा रब है अल्लाह दी नवासिल मुलूक बेयदी बादशाह दियां पेशानियां उहदे हथ च तू दरबारां ते धक्के खाना फिरदा इन्हां दियां खुशामदा करन मैनूं तरक्कियां देणगे इन्हां दे पल्ले की है ये आप कट पुतलियां जदों चल अल्लाह ने चाह चुक्या मारना तख्तों इन्हां बादशाह दे वाल जिहड़े अज पेशानी दे रब दी मुट्ठी च जदों चाहे खिच लै व कुरूबुल खल्क बेयदी और मखलूक दे दिल भी उहदे हथ च जिन्हों तू आना दे इन्हें भी तद देना जो उत्तों अर्श तो तार हिली दे वरना मंगदा रहे इन्हें रहम नहीं करना अल्लाह ती या उमर अल सादे अमवाल खल्क अज़्ज़ा व जल्ला ये दिल जिहड़े है ये जिस्मां दे मालिक है दिल ने फैसला करना होना जिस्म ने वही हरकत करनी जी दिल आंदा ते मखलूक दे माल भी जिन्ने आ अमीर को या बादशाह के सारे अल्लाह पाक दे अपने वल खल्क वकलाओ उमनाओ खल्क जिन्नी है ये सारी वही अमीन और वकील है इन्हों के हथ आरजी दिते है तो वो समझो अमानतदार है ट्रस्टी है अपना इन्हों कुछ नहीं हरकत ऐदल खल्क बिला तायल का बिज़्नि अज़्ज़ा व जल्ला व तहरीक बड़ी वड्डी गल है जितों ये सवाल जो ना दुआ आए तो बड़ी वड्डी है यह जो बंदियां को मंगते फिरते इन्हों भी लानत है तदे अल्लाह के रसूल आते दिन क़यामत इन्हों के मूँह से गोश्त नहीं होना मलूनो तुसीं बंदियां को मंगते फरमाउंदे बंदियां दे हथ भी अगर हिलने आ
حرکت آنی ہے کسی سیٹ دے بے تینوں کچھ دے وے یہ بھی اللہ دے اذن نہ ہونی ہے اور انہیں آپ چاہنا بے تو دے دیتا دینے ہاتھ لاؤنا وَقَفُوَانَا تَائِكَ كَذَلِكَ اور اسی طرح جڑا انہیں نہیں تینوں دینا یہ بھی یہ نہیں روکے ہاتھ اس کو روک دیتا ہے اس تو چھڑ دینا گلانوں کیوں ذلیل خدا پھردان تد اللہ دے رسول علیہ السلام نے جڑے چوٹی دے بندے سے انہوں نے ایک دن کیا بیعت کرو کہنے یا رسول اللہ اسلام تے لائیں ساری عمر دین تے ہور بیعت کری فرمایا منگنا نہیں سوال نہیں کرنا گلاس پانی دا بھی جا کے آپ پڑھنا دیوا بھی آپ بجانا یہ سوال خودی نو مجروح کرتا یہ مطلب بندہ انسانوں کا محتاج ہو گیا انہوں دا حال پھر یہ ہوا حدیث پاک چاہتا حضرت بازان حضور دے آزاد کیتے غلام سے اگر گھوڑے سے سوار ہے کوڑا ڈگ گیا نا ہاتھوں سوٹا ڈگ گیا آخیا نہیں بندے نو پھڑا دے حالانکہ سوال کو وہ سوال ہے جڑا منع فرمایا نہیں یہ بھی انسان دی تو جڑا تو کام آپ ہتھی کر سکتا کیوں نہیں آپ کرتا تو فرمایا مخلوق چوں کسی نے دینا وہ بھی اللہ نے وہ ہاتھ لاؤنا جی روکنا تو رب روکنا کذالک قال عز من قائل یہ گل اللہ پاک نے اپنے کرام کئی پیر صاحب حوالہ دیں سورہ نساء ہے وسأل اللہ من فضلہ رب کو دا فضل منگیا کرو بندیاں کو نہ منگو وقال عز وجل ان الذی تدعون من دون اللہ لا یملکون لکم رزقا فابتغوا عند اللہ رزقا واعبدوہ واشکروا لہ اے بھی قرآن پاک سورہ عنکبوت کیا کہ جنہاں نو رب تو سوا تسی پکار دے تو اگے دعاواں کر دے جنا وہ تواڈے رزق دے مالک نہیں ایک دانہ بھی نہیں تانوں دے سکدے رزق منگنا تے اپنے رب کو منگو او دی پوجا کرو او دا شکر ادا کرو وقار ادا سارا کا عبادی انی فانی قریب اور تیسری آیت بھی دسی جڑی سورہ بقرہ چا کہ جے میرے بندے یا رسول اللہ میرے بارے پوچھ دے ساڈا رب کدے دور گیا یا نیڑے ہے تو کیا انہاں نوں میں بالکل انہاں دے نیڑے ہاں اجیب دعوت الداعی دان جدوں بھی کوئی آواز دین والا مینوں آواز دیندا یا رب میں اسے ویلے انہاں بندیا میں حاضر ہاں منگ جو منگنا پھر حضرت شیخ لکھ دے قال رضی اللہ عنہ ورضا وما سال الناس من سال اللہ بجہلہ باللہ عز وجل وضعف ایمان اے اللہ دے نیک بندے جڑا قرآن دی آیت پڑھی اس دن دشمن ہون گے کہیں گے کس طرح آخیا سی خدا تو سوا پکار دے رہے اج اپنی کیتی بھگتو ساڈا کوئی دخل نہیں اے لکھ دے وما سال الناس من سال اللہ بجہلہ باللہ عز وجل وضعف ایمان باللہ ومعرفت ویقین وقلت صبر بندیاں کو جدوں بھی کوئی منگدا روٹی منگدا پیسہ منگدا دعاواں منگدا وہ سبب یہی ہوندا بھی اپنے رب نو نہیں جاندا ساری طاقتوں کا مالک چلا رب دے بارے جاہل ہے اور ایمان وہ کمزور ہے اور اللہ تعالیٰ دے بارے معرفت دی بہت تھوڑی پہچان نہیں سکیا اپنے حقیقی مالک نو یقین بھی نکما اور صبر بھی ہے نہیں وما تخفف عن ذلك الا لفور علمي بالله وعز وجل وقوة ایمان و یقین و تزاید معرفت رب وعز وجل فی کل لحظة وحیاء من عز وجل اور جڑا بھی سوال تو بچدا او دا سبب یہی ہے وہ اپنے رب دے بارے علم بہت قوی ہے ایمان مضبوط ہے یقین پختہ ہے اور اپنے رب نو ہر کڑی اور ہر لمحہ پہچاندا میرا رب کتے گیا دینا ہویا تو نے دے دینا ورنہ کچھ نہیں مینوں ملنا ور حیاء من عز وجل اور وہ رب تو شرم بھی کردا بے رب دے ہوندیاں میں بندے نو کہوں اور آخری مقالہ بھی جڑا سنو جدو بیماری ہوئی لما مرض رضی اللہ عنہ مرضہ الذی مات فی پیران پیر بستر مرگ تے موت دا وقت ہے قال الحبن عبد الوہاب رضی اللہ عنہ اوصنی یا سیدی بما عمل بھی بیٹے نے عبد الوہاب بچہ سی کہنے لگا ابا جی کوئی وہ گل دس دو جتے میں تواڈے بعد عمل کراں قال علیک بتقوی اللہ فرمایا اللہ تو ڈردا رہیں کہ نیک کام کریں ولا تخاف احدا سوى اللہ تے اللہ تو سوا نہ کسی تو ڈریں ولا ترجو احدا سوى اللہ تے نہ رب تو سوا کسی تو آس رکھیں اے خوف تے امید ہی دو شائیں سب چھڑ دے وکل الحوائج الی اللہ اپنیاں ساریاں ضرورتاں رب دے حوالے کر دے ولا تعتمد الا علیہ اور رب تو سوا کسی تے بھروسہ اور اعتماد نہ کریں دینا تو ان دینا نہیں کہ وطلبھا جمیعا منہ سارے جی ساری وہ کو منگی ولا تسک بعد غیر اللہ اور اللہ تو سوا کسے تے تو اعتماد نہ کریں التوحید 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 اجماع الکل بیٹا توحید تے رہیں شرک تے نہ ڈب جائیں اور سارے گناہ جنہوں چاہو گا رب بخشنا اینوں نہیں بخشنا میرے کہڑی کمی ویکھی سی مینوں چھڑ کے بدنام کرن پر پہ برابر نہیں دیندا وہ کیا ہے جو نہیں ملتا خدا سے جسے تم مانگتے ہو اولیاء سے کرو گل کہ رب دا خزانہ خالی تے ولیاں کو کتھوں آ گیا انہاں نوں اگر کوئی پائی دمڑی دینی تے رب نہیں دینی نا رب نوں آندے تے کچھ نہیں دیندا تے انہاں نوں منگدے پھردے بتوں سے تجھ کو امید نہیں خدا سے نا امید یہ کافری نہیں تو بتا اور کافری کیا اس تو اللہ آندا انہاں نوں وڈا گمراہ اور بے دین کوئی نہیں انہاں دے متھے کسے لعنت ہے نا
انہیں یہ مینوں پہچانیا بھی میں نہیں دینا، دنیا دینی پھردی اینوں۔ تو فرمایا توحید توحید، اگے لکھیا انہوں نے اجماع الکل۔ یہ حافظ صاحب نے غلطی لگی، حافظ محمد لکھوی ایڈے وڈے عالم سی، ہور بھی جڑا لکھدا اجماع الکل لکھدا تے ترجمے بھی لکھ دے، اس پر سب کا اتفاق ہے۔ نہیں نہیں نہیں، یہ لفظ اجماع نہیں، جماع الکل ہے۔ جماع جیم تے پیش میم تے شد، جماع الکل۔ اس تو اجماع جڑا وہ آرا ہوں علیہ اجماع الکل کہ اس پر سب لوگوں کا اتفاق ہے، وہ کوئی نہیں گل۔ فرمایا توحید جماع الکل، جماع کی ہے اصل و کل شے، ہر شے دا جڑی جڑ تے اصل ہے نا بنیاد، انہوں عربی زبان جماع آندے۔ فرمایا توحید ساری نیکیاں دی جڑ ہے، اصل یہ ہے اتوں تو پٹ گیا تو سارا دین تباہ ہو گیا۔ یہ بچی ہے نا کہ جس طرح انسان دا دل تندرست ہے، باقی حصوں اگر بیماریاں بھی آ گئی تو بچن دی آس ہے، یہ نہیں کم چھڑتا سب تباہ۔ تدے قرآن پاک اعلان کیتا ہر کام جڑا ہو جی معافی میں دے دوں گا جنوں چاہوں گا، شرک نہیں بخشنا۔ انہ من یشرک باللہ فقد حرم علیہ الجنہ، شرک کرنے والا تے میں جنت حرام کرتی ہے، مأواہ النار، جہنم دا ٹھکانہ، وما للظالمین من انصار، اور انہاں ظالماں نوں کوئی ادھر مددگار نہیں ملنا۔ بڑے انہاں بنایا نا حمیتی تے ساڈے سفارشی ادھر لبدے پھرن گے۔ سورہ کہف تو کل ہی بچے نے آخیا ہوا مینوں کٹ کے جتھے آਉਂدا کہ پکارن گے، اللہ کو پکار لو نہ ہونا، کھڑے آ آمنے سامنے، انہوں کون تہاڈی مدد کر، فدعوہم فلم یستجیبوا، آوازاں بھی مارن گے مگر وہ آخنا اسی کر سکیں تہاڈا کوئی مدد نہیں کر سکے گے، تے مڑ کے اگ دیاں کھائیاں تے کھندکاں درمیان تادریاں جہنم چلے جان گے۔ اس تو اللہ پاک فرمایا توحید جڑی یہ ساری جمعہ پڑھنا، اجماع نہیں پڑھنا لفظ جمعہ الکل، کہ ساری نیکیاں دی جڑ اور بنیاد اگر لب دے جے توحید، یہ خلل نہیں ہونا چاہیے، اور یہ درست ہوئے تو انشاءاللہ عمل بھی درست ہو جاندے۔ سارے عمل خرابی ادوں ہی آتی جدو رب تو سوا ہور بھی لب جاندے نا سارے، پھر یہاں کوئی نہیں، چور بھی ڈاکو بھی ہوں گا، چھڑاؤ والے ہے دنیا بھی ہوئی، باثر لوگ بھی جرائم کرتے، ماڑا قابو آ جائے پولیس والے لمے پا تگڑے جڑے ہوئے آدھے یار کروں گا تو ہے میرے چھڑاؤ والے۔ یہ شرک بنے اس اللہ نے آخیا مکر اللیل والنہار، یہ بنیاد دی کوئی نہیں، نہ کسی نے کسی آیت حدیث پڑھیا کہ اللہ نے داتا صاحب نے طاقت دیتی بابے فرید کچھ نہیں، من کر چا اور اللہ نے انہوں مکر کیا کہ ایک فراڈ ہے، سازش ہے، ادھروں ٹھگ مجاور اٹھ کھڑے ہوں دربار بن جاؤ گا، ساری آمدنی عمر بھر دی گوڈے سارے ہاتھ لاؤ گے، پیریں پہن گے، وہ اپنی خدائی جما لیں گے، نہ بزرگ کا استعمال ہوں، بزرگ نے اتنے کی کرنا، کسی بزرگ نے یہ کیا جھوٹ بول دے۔ تو پیر صاحب کی گل جی سی موت دے وقت دی کہ بیٹا توحید نہ چھڈی، دو بار کیا توحید توحید، بیٹا توحید نوں لازم پکڑی، توحید جماع الکل۔ توحید دا مسئلہ تو ساری نیکیاں دی جڑ، دین دی بنیاد ہے، اتنے جا کے دین ختم ہوندا، یہ اگر نہیں رہا تو کچھ بھی نہیں رہا۔ ایک دو اشعار بھی پڑھنے، اتنے حافظ محمد لکھوی رحمۃ اللہ لکھیا کہ رسول کریم علیہ السلام نے اللہ نے قرآن سے آخیا کل لا املک لکم کل لا املک لنفسی نفعا ولا ضرا، تہاڈا تے وگاڑنا سنوارنا کجا رہا، میری اپنی ذات نہ کدی مینوں نقصان پہنچتا کدی فائدے پہنچتے، میں اپنے نفع نقصان کا مالک نہیں، کدی میرا سر زخمی ہو جانا، کدی دندان شہید ہوتے، کدی چاچا ایڈا قیمتی ماریا جاتا میں وہی لاش سے رونا جڑا کدی بھی نہیں اینا رویا، میرے کو کی ہے جڑا تہاڈا مالک۔ قرآن کہہ رہا کہ تو کہہ میں اپنے نفع نقصان کا بھی مالک نہیں، اور سورہ جن چاہتا کہ لا املک لکم ضرا ولا ضرا، وہ کافرو تسی آندے ایسے جی تینوں نہیں منتے لیا عذاب، فرمایا نہ میں تہاڈا سنوار سکدا نہ بگاڑ سکدا، یہ تے اللہ دے کول ہے، یہ جدوں چاہوں گا عذاب کروں، میرا کم صرف دین پہنچانا، الا بلاغا من اللہ ورسالات، میری ذمہ داری ہے کہ میں تمہیں خدا کا کلام پہنچا دیں، اگے وہ عذاب کردا نہیں کردا فانتظروا انی معکم من المنتظرین، تسی بھی انتظار کرو تے میں بھی انتظار کروں۔